इमरान खान से लॉकडाउन नहीं लगे गरीब सड़े तबाह बर्बाद को पूरा लॉकडाउन पे लगू ले खात्मा बैठे हुए करो नहीं दफ्तर पे चले बड़ा कम कम जुलम बदलता याद गरीब सड़ी सरा का जुलम शु दिल को सरकारी माल ले राजी वर्त मास्क वाचा जमा गरीब रोर यो मास्क बजर रुपए बांधने मगजते रे सुख मुख्तरी वाले निकते रे चीनी चिकम ने कम हद तलाड़ो दुकान तक में न प्री गली कारोबार तक में न प्री गली नंदा तवे चिल्ला सुबजो पूरी बा दुकान होटल हर सकुलो हुई ला सुबजो न पर चिकम ने करोना शुरू की गी और दसहरा तो बजो पूरी करोना रहा दा कम जुलम दे नंता दा तुल दा यो खबर को दा पाकिस्तान पीपल्स पार्टी सुबाई का ही दिन दा डिस्ट्रिक्ट का ही दिन मरकजी का ही दिन तूल तो सजावे सजदर दे यो खबर को चिमून सरबाग मरकरे कले यो जी कीगी चिपा 2013 के इलेक्शनों दा पार्टी खर्च करे या पंगल का रुपए बांधे नंदा टाउन सदर भी कप 2018 के इलेक्शनों ताना वसारे खर्च मेरे और नंदा का एक मुकाम द टाउन की सदर लगोले रे वाले रे लगोले रे जो बुरा यो खबर वाला सदर से माता खाला कोई अक्सर लविदासे तो ब्रिक में नहीं सिरावानी जमा ब्रिक ब्रिक पकी नहीं लेकिन सिर्फ बरावानी में इंशाल्लाह उठूल उमर बरावानी में उदा डल उदा गोल मराता रही सो जान के बहादुरी भी नम जमा वर्कर बहादुर ने जमा डल बहादुर ना जमा कले बहादुर ने जमा कोम बहादुर ने जमा गुरे बहादुर ना और यो पुख्तुल इम्त बहादुर है यो रंग दे राती लराशी अमुं सरदल तक उतरे गई शिदादा ग्राने मुं माने कम होर लाका तकड़े रे शिदादी सारी हो देशु और दल वापस बैठ और बाल वालू और वर्ते ही शिदत चलते गेम में का वो पल प्रोग्राम मत के चलावा यो खबर को अल्लाह का संगो रजदा यो उपदी याद सीट याद कुर्से कदीला लिचिनीम सिर्फ और सिर्फ चिलालच को دا غریب رو دا پارا دا لالش کن چه دا غریب رو حب در آن دلتا و خود کن دا پارا ما دا خوکل وی خوی اجی سیب دا پاکستان پیپلز پارٹی صوبائی کونسل ممبری خوز دا او دی شوکی نیما خوز خپل دی مشران و تنن یو خبر پول غارم دا دا تزاد خبر ندا دا جنگ خبر ندا زما دا اختلافات خبر ندا صرف اور صرف دا دی پاٹے دا یووالی او دا مختی کے دو یو خبر ورد دا قوم دل تا کی پسٹیج مون ترکم ناس مشران چنی زداوے نن پا پاکستان پی پرس پاٹے کی لوٹی رکھتا پاٹی دا دا پاکستان پسٹا تتی نکات پارٹی کی کت دار جنش ترے تنور دنیا کی خلق منی چھ پاکستان پیپلز پارٹی او داغی لیڈران شہید ذوالفقار علی بٹو ننم دا پاکستان دا سے آباد کرے رہے چھ خرقی منی بار دنیا کی امریکے منی انڈیا منی نن انڈیا جی دا لکے پکوڑا کی منڈلی دا دا صرف اور صرف دا ذوالفقار علی شہید دو بٹو آگا جیدو جہدو او مون روانی مون تے سرک جوڑ کرے رہے خوزو دا پاٹے مشرانو تداویم زہر دے کے گورا سپیر خابر اکوم کما نسو خبا کی کما سو شڑی کما سر جنگ کئی ہونا روح سر خلق جنگم کئی جگرم کئی زبت انہ خبا کی گم خدا یو خبر اورتا دکوم چیتا چی خلق پاہو دا باندراو لے چاہی پاسی کم اسم یو پیندہ کسان ہوئی
the Pakistan People's Party, Subai Masharan Tamim, or the district Peshawar Masharan Tamdavim, Chaudhi Var Sarakhtari, Mata Tina Furukai, Chimanzura Chisem Gurasar Kasar Barabar Kavalta Kirurato, Tabas Omra Lawali Kasiram Skepta Vajavalta Kibawadani, Tabas Omra Lawali. زدی مشران و تدارم خپکی کی بند دا زمان ترزوین او دا کور دا سات سال ند دخپل لے دا ملک سید سیبا زب ورطا دا خبر کن چی ما با دیدونی کی بجی ٹیم ورکڑے دے دا منس ٹیم ورکے دا کرسو من ندوم را ملمان لارو دا ایم خامک ناشتی زدارو خبر نکوم تو دا ٹیم بما سر پابندی کوئی گورده دا پوجا نکون دا کل کل سٹیٹ پار وٹ سارے مدورے ایک یہ زہر خلیل لے پکی عصیم خلیل لے پکی فخر علم خلیل لے داد اقب ام انشاءاللہ پا دا دی بائیس تاریخ نا پس دا اختلافات پا ختم بھی او تب زمن صدری او تا بستا مرگری تب ملکی اومن بیر پسی انشاءاللہ دا یاد چاہتا ما پری آئیسو دا غصر او خبر اوالی سر او خبر اکولا دا ایجنڈا پردر دا خوزر دا یوم شراؤ چرا خبر اووی Dalam unda PDM jadi apa rata karena meeting takkan esewede. Jadi Supreme Court Chief Justice of Pakistan, the Fourth Sabara Chief Bajwa Sir, atau Pakistan Wazir Azam Sir, di terdapat pasco. Jadi ayat sulap para kasih organi jom kei laka cepat. पाटा के काला कानून वो चेपसियार में होता है लोग दस यो कानून वाले जोड़ गए चार सारी प्यार जिन नमिशिरा होते हैं तभी के बताओ सर मुक्ता सुनी सरे मरगर्जा को वही दाखों दाखले दावतम जब अमत की मुक्ता सुबारुस्ते सिदा कम जुलम पमुं गरीब पांडी की जिन्दगी पति के तो योग के से او پاپا اس تاریخ باندی انشاءاللہ دلتا کی یو بجما سر راغن سے او دلتا نبا جولت بشکل باندی زو او دلزا کو روکلا او پورا یو ریلی برا برو او دا کم مرگری چیئے دگا مرگری بیا بیا وزیر زالر تہم کو مر تو پاپا لنزان سر راغن کے چپا اس تاریخ باندی بٹولی ہوتے کی گئی او زما پتے حدد دیو انشاءاللہ تو دائیو خبر آو رہی چی جنڈا او تو پ The Pakistan People's Party is a hard study of Madhuri. The Salman is a cape of Janda Bawar Salaski, Pagadi, Padi Tarika Madhuri, Inshallah, the Kizan Pendal Taraso, Padi Mandimasa, the Fiki, Inshallah, Zambian Pakhe, the Pakistan People's Party, Masharan, the Masharan, Aozama, the Pakistan People's Party, Aozama, the Iraqi, Masharan, Masharan, Amzuri, the Tudu, the Shukriya, the Pol. Pasir itu yang oco kita semua orang dahuna sering sama hadir taki. Tapi pada hari pada mana sih pas stage kali cekam yang mana sih? Dah yang kelas na cepat kelas awal. Yang ekta makan kelas kita buat kalau taki di rumah hari pagi pagi atau pagi subscribe di syukur. Tak ada orang sahuri sama. Mandat terlalu itu untuk terlalu ada seperti dia itu lagi aye marawan yang kapal aga dapat usahakan aman terlebih wahyu. Bukan tak kira ke kapal ada haji manzor khalid sebraga datar zaini dahkanadan kapal tua. Dia zaman kanadan alhamdulillah pada istinore pas pandu cide ini kali rasul ini cide pada tu lakukan bandi perutte. اور بسرم زمین اختل خاندان پا اتفاق و اتحاد سر ادری دو مدادا پاٹے خبر انا بلکی ندر پا شخصیت با نمداز سید زدن سوکنی شو ہے سپا اتفاق و اتحاد با نمون گٹول راغون شو ادری کو بل دستین اور ہے مشاران با پاکی دہر کلی نستی مونگا رکلی پسر کدی مشاران پا خبر انا کو دخل کری دبت قسمتیں پوجہ وقت خبر اکوما سیدہ دولو نا لے کلے دولو نا خستہ کلے
ندونو نپختانو خلق در ندونو کلو بی خمونگا کالا که دستین اونه اسی دون کیو او دستین اونه کلی داز همونگا کور بی او دخپل کور هر ساره خوال او نمون بر کسمتی دارا چه زمونگا دخپل اسین اونه دسو پیتره کلی نمون مجر تمتا لیو پاتے پر اغبانی اونه لیده چه زمون دستین اونه امیلی یا ایم پی اے جوڑ شو خمونگا کالا یو کلی تا ایم پی اے پسیدو ایم پی اے پسیدو کالا بل کلی توزو دا ټول صرف او صرف زمونږ هغه په اتفاقی ده د اتفاقی په وجه باندې دا هر څه موږ سره کېږي او نن زه د خپل کلي مشرانو کشرانو ته دا یو عرض کوم چې پاتې خو ټولې دي د هرې پاتې خپل خپل کردار دی خو راځئ چې یو شو او د خپل کلي دپاره د خپل پیکې دپاره چې یو داسې نظر یو داسې پښتون انسان مولا صدق تو دا حقا منظور خلیل داری کلی مخلص بی او قبل بی خوچی داری کلی دا مخلصتیا با حقی او قبض بی مونگا دا حقا دا پارا من دا دولا بودو باقی دا ننانے غنڈا چکم دا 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 دی بائی ساریک دا پی ڈی ایم دا پروگرام دا پارا دا چوچی حاجی منظور خلیل پاکم الار بانی روان بی زین مشرانو تم ایم کشرانو تم ایم دا کلی تدیکلی مشران او دا دخپلا پرشتا دا دول با انشاءاللہ پا اتفاق و اتحاد سا ازا پاسی مزنا ہوئی والسلام دی رمضان ناظرین صاحب اللہ دستا سیزتو کی او دا پاک او دا سپینی وانے زما د کلی وطن زما د حلقي مشرانو ته او د حلقي امزولو کشرانو ته د باور فیاض خلیل د سیر نه د مینې او د وینې ډک ډک سلام قبول کوي. السلام علیکم. وی مرګرو پښتنو لږه پښتو به کول غواړي مرګرو پښتنو لږه پښتو به کول غواړي دا سترګې د حالاتو کږې وږې به سمول غواړي چې اغیار پکې لمبېږي مونږ پی ګوټ کولی نه شو او چې اغیار پکې لمبېږي مونږ پی ګوټ کولی نه شو دا سیند کا باسین شي مونږ پی اور لګول غواړو. د ټولو نه پیله زه د حاجي منظور صاحب ډېره شکریا ادا کوم چې هغې د پاکستان پیپلز پارټۍ په کاروان کې د سپینې وړې یو سماجی شخصیت شمولیت کړی دی. زه د خپل سیټ نه او د خپلې کورنۍ د سیټ نه حاجي اسلام الله صاحب ته د پاکستان پیپلز پارټۍ په کاروان کې په شاملېدو باندې خوشامدید او هرکلی ویم او دا ورته یقین دارني کوو چې انشاءالله د خلیل مومندو په هر یو مسلک کې به در سره د فیاض خلیل شهید کورنۍ څنګ په څنګ ولاړ وي کاغه د عیش وي کاغه د دشمنو وي او که د هغه هر قسم د خلکو خلاف وي کاغه د خپلو د عوامو د حقوقو خلاف وي مونږ به در سره څنګ په څنګ ولاړ یو. تاسو ته چونکې پته ده چې زمونږ دا میټینګ چې دی دا د پاکستان ډیموکراتیک موومنټ دا یو تحریک دی چې کمی مولانا فضل الرحمن صاحب سربراه دی او هغې سره د عوامي نیشنل پارټۍ د قومي وطن پارټۍ د پاکستان پیپلز پارټۍ او د پاکستان مسلم لیگ نون ټول قیادت او کارکنان په شریکه رایوځای شوي دي او دې ملک کې د غریب عوامو د حقوقو تپوس دپاره او د هغې د ژوند په تیرولو د ازادۍ دپاره هغې یو تحریک او یو کوشش چالو کړی دی چې هغه به جلسې په ټول پاکستان کې په مختلف ښارونو کې د هغې جلسې شوي دي. په هغې کې د 22 تاریخ جلسه زموږ په پېښور کې ده. خو موږ به د خپل پاکستان پیپلز پارټۍ ډسټرکټ قیادت ته دا ښایو چې خلیل مومند او اسپیشلي د پی کې 72 د حلقې خلک دا د تبدیلۍ د خلکو نه ډېر زیات ناراضه شوي دي تنګ شوي دي ځکه چې دې زمونږ د حقوقو نه تپوس کولی شي نه دې زمونږ بچو ته روزګار ورکولی شي نه دې زمونږ ځوانانو ته ښه تعلیم ورکولی شي نه دې زمونږ د مشرانو حقوق پوره کولی شي. مونږ به د خپل د حلقې نه چې زه به خپلو مشرانو ته زه به د پی ایس ایف ملګرو ته زه به د خپل د پی ایس ایف د خیبر پختونخوا د ارګنایزنګ کمیټې د طرف نه مونږ د خپلې حلقې مشرانو سره
دا یو زیزو من باورتا خایو چه پاکستان چه واحد یو تنظیم دی چه پیپل سٹوڈنٹ فیڈریشن ورتا وی زگا چه من دیرور کارمونو نا پا تعلیم لیاز که دیر زیاد روش کنی که پا من بانی افسر رازی دا چار صدی رازی زمون اگی سر سے اختلاف نیشتا خوزا مونگا مرون دی مشاران امی خوزا مونگا دا خپلو خلکو مونگا پا خپل انجینئرنگ کرده خوزا که زمون پا دی کدی که بنده سی زوانان وی داکتران شتا بی ای کدی دی خوخ دیگرانی کدی دی خوزا مونگا پا سرکاری محکمو کی آغا کردار نیشتا چی کم نور کامونو گیری کم دی که خطک ناستی کم دی که مروت ناستی چر تا وزیر ناستی چر تا مسید ناستی نو کل پوری با مونگا دی خلکو نلان نکار دی رو که دا مونگا پارا تش حاضی نو صرف پا کلاس فور را لراکی کلاس تری را لراکی نو در کم پوری با مونگا دا کلاس تری و دا کلاس فور پا نو کرو با نجوان دی رو مونگا پا کار دی چه دا مونگا دا مشاران زمونگا دی کلی وطن زوانانو لا خطا علم ورکی خروزگار ورکی زکا چه پا دی دور کی دا غریب جوان گران دی اوڑا گران دی چینی گران دا سبزی گران دا نو دا خو زمونگا بیس نیوز دا خو زمونگا دا روزمرا زندگی دی رولو طریقه دا چه مونگا دا چی نگران وی مونگا مخ که جوان سپیر کو نو زدا امید لرم چه مونگ پس گون سر با دسپیلی وڑے طول مشاران و کشاران خب اگر تعداد که دا پی ڈی ایم پا جلسا کی شرکت کئی او مونگ با دا پاکستان دیموکریٹک مومنٹ دا 22 تاریخ دا جلسا کامیابو او خایو بے دی سالیکٹر خلکو تا چه واحد دا پاکستان پیپلز پارٹی دا یو جماعت تے چگی ہمیشہ دا عوامو نمائندگی کری دا غریبو خلکو نمائندگی کری دا او ہمیشہ دا دی خلق کو آواز اچھت کرے دے زکر چیزا مونگا قائد شہید ذوالفقار علی بھٹو سے پرویل چیزا دا پاکستان کی پنچ پارٹے طاقت دا خلق تھی نو کہ ہر سوم نو مشارعین راج تھی پچھ دا خلق کن سرنوی نو اس کلا پاکستان کی پنچ پارٹی نو پا قیادت کی رات لیشی نو بیاستاسو دا حقوقو تا پوس کو لیشی اور نستاسو بچو اور دا زوانانو دا حقوقو تا پوس کو لیشی مشارعین با مشاران با خبری کئی خو زمالتا داویم چی مونگا دا پاکستان پی پت پاکی سارا با ونسال تیر شوی دی پا دی خلیل و منو دا پارا دا دید و حکومو دا پارا مونگا دا وینی قربانی ورکڑی دی دا دا بول و خلیل و منو دا پتا دا ندا چاینا پتی دی او دام دا سارا وادتو کدینا بادم رازی نو مونگا انشاءاللہ یو زلبیم دا وینی قربانی ورکو او یو زیم با مستقی گنا دا خپلو خبرو اختتام با دا پختو پا دی یو شعر باندی کن وی چی لیکی شتی وی نمان کی وی پاکی دا داسی سننا پنس آدن دا خدا چی لیکی شتی وی نمان کی وی پاکی دا داسی سننا پنس آدن دا خدا او چی سوک دا بل پا رضا جوان تی روی دا داسی نر نخزا کن دا خدا وست دا دیر اللہ دیر دل تراتا دا پیلا زن ندی زما بچپن پا دی خور کی چه خودی دیو بخی زمون ممتاز تر خودی دیو بخی زمون ماستر تر خودی دیو بخی زمون حنان تر یوسف تر ندا آغا و خبری دی چه کم وقت بمون پر تو گم ناچو او دی سر زمون آغا دا پور خاندان تعلق را روان دے او غصا پوری را روان دے تو تاسو دا خلق دا دی پا وادو کے دا دی پا حدی کے پا دا دی پا مڑی کے چھ کم خلق سو گورا ما نزد دی تا خراج تحسین پیش کو ما سلام ورطا پیش کو ما چا غی دا مشارانو آغا مرگری آغا ڈلے آغا دوستان ننا پوری ندی رولو دا مجمع چه کما خون لکشوه دا دا دیده پارا خون لکشوه دا چه زمون او پتاسو اوڈ بانده او ڈاکا چولی شوه دا او دا آغا ڈاکی پا جریا آغا خلق پا مون بانده مسلط شوه دی چه کم خلق پاپل پوسکی بچانا پی جاندن او چھ کم خلقو راوستن آغا تاسو کا معلوم ہے دیگن سبا پکو سک اتنا شما نموئی سو آغای کم دا ملک حالات
تباہ و برباد کر فتح تو کو مانے چمنگ میں تبدیلی آوالی زمنگ پکور کے یو پلار و شپک بچی ہوئے ہوں نو اگا پلار پیدا آپ بچر دبل پانڈے سارا تعلق ہو آپ پک بچو با کور کے گاڑا گانے کے لئے کوری چھے عمران خان بہم نو پرا نہیں نو کر نو کر گئی تبدیلی برا ہوئی نہیں آگا زمان زوانان اس دماغ تو ہوئی چھ چرتا آگا یو کروڑ نو کلے چرتا جی پچاس لاکھ کرونا چرتا جی الٹا چھ کم خلق نو کران دی آگئی دا نو کرین او بازی لگیا جی اور ددیشی تاسو کوائے چھ سو پیسہ آباد کے لگیا دے احتجاج گئی سو پا عدالتوں کے لگیا دے احتجاج گئی نن یو میں آشوش چھ دا وکیلانو ہڑتال لے اور پا حق ہڑتالے کھڑے دے چھ دیو آرڈینس پاس کھڑے دے چھ پا آگ آرڈینس کی چھ کم دے نتو اوزو غریب سڑے ماں مجیترے ڈاگی دنا چھو وکیل لپینزہ دراور کا سچن گلہ دراور کا زان کلا زان کار خلا ختم آوان اوز چھ کم دے تب ہائی کورٹ تا دے دا ہائی کورٹ وکیل با کے پشن ذرا نیولی کی گی کد پینزی ذرا نیولی کی گی ستا بیڑا با پیغر کی گی نو دا وکیلان سختن مفاد دا پارم لگیا دی و دا مفاد دا زیاد ستاسو دا غریبان و خلقو دا پارا لگیا دی نو حکومتو نا دا چی بھی تا سو گو رہی گیس سحالات دی تا بجلے سحالات دی اس ما تعلمات خلیم پنجی و خبرو کا چی رو رہا اجرا کی ناس دو او دا سنگیس والا سرا دا پولیس راج ولی پدی کلی کی غلاڑی را دو چا ورد ہوئی اغلاق ورد در خوبا سوک بھی گئی نمائم خلق چا کم خلق پدی بانی مسلط دی یا پبون بانی مسلط دی داد آغی دا سالانا بغیر نشی پیر دی علماس غلیل سیبو داد آغا خلق کو کار دی چا کم خلق پبون بانی مسلط شوی دی کم خلق دا دی علاقی ایم پی گان دی کم خلق دا دی علاقی ایم این گان دی چی دا خلق کی پادا وی لگیا دی رونو 22 نومبر جلسہ دا پا آگی کے تری جلسی ہو شکی اور پا تری جلسوں کے کوئٹا گجروالا اور کراچے اس پا 22 نومبر ماندی دلتا جلسہ دا مونگا کوشش دو چی دا جلسہ دا تری وان جلسونا درونچی چیو گوری خلق چیو نیو کالا اوشو پا دی باندے دا خلق مسلط دی دا نا اہل خلق مسلط دی دا بد زبان خلق مسلط دی دا بد زبان وزیران مسلط دی سنگا چی دا امریکی صدر بد زبانو اگئی بار اوستو باری اوگر دولو دا غصب تاسم دا عمران خانو دا دی وزیرانو باتی نو دکا بمدان کاسی چی دا خلق اوگوری دنیا اوگوری چی پا کم صبح با دی دیو وکالا ونم کالا حکومتو کو دا کرولو رو پشکل خلق و وطن او دا داغی خلاف آدم اعتماد دے دا عمران خان مدا خبر اکولا چی زمان خلاف کل دری سوا کسانو تھی نزب اسی باور کم چرتا دا غستار کی با دا باوین چی کما کر از واغستو دا باوین چی ما کر از واغستو نو آگا با چی کم دینو زبا پلزان مانی دستو الک آگا دست چرتا دے دا خود یو پا ٹریبل کر از واغستو اگر ڈز زما پا خیال دریوال تماشا دا چھو ڈز نکی کچینا اور اسے دل رورو چھو پاگا باندے پا دماغو باندے ڈز ہوگی ملک مفروض کو نرولو دین دا خلاصولو آسانا طریقہ دالا چھو تاسو زمون دا دا پی کے 72 امیدوار دے آجی منظور خلیل یو پختون سڑے دے یو ڈلیباس سڑے دے چھو ددی پا قیادت کے تاسو دلتا نوزائی اور ہر چاہتا پتہ لگی چیرہ آؤ دا منظور خلیل پا پی کے 72 کے اخپل یو رسوک دے اخپل یو ہول دے اور اخپل خلقی دی چی دے پاسی روان دی خلیل ممن توٹ دے پاسی روان دی نوزہ کا بداکار کی یعنی جنڈا منظور سیبوئے لی چیرہ جنڈا ضروری دا جنڈا ضروری دا حقیقت دے درتا ہوئے لی چی میدان کے بٹور پاٹے بھی اور کاری باغا میڈیا باغی تخیج نچا جنڈا لے گرامی اور کہ زمان جنڈا کمی اور دنور پاٹو زیادی اور زمان دے تری لکا خلق زیاد چھے
کچ جھنڈا او ٹوپے دی ٹوپے بیا می سات سامنا ور دی کو جھنڈا ضروری شے دی چدا جھنڈا انتا تاسو منظور خان تبا جوے ما کدا جھنڈے کمے زیاتے نو بالکل ما تبیلی چی زب والا جھنڈے اولے گما او ما تا پتا دا تی با دا جھنڈو منڈو بندوبست کری باخرا کے مانا ایشو بکارو شروع کے چے دمونگا دا کم دا پاکستان پی پٹ پاٹے اسلام الدین رور شامل شوے دے ورسرا حجی نور الہی او دا آغے خاندان پی پٹ پاٹے کی شامل شوے دے آغی تزو کو شامل دے دوے ما او انشاءاللہ و رحمان دا امید والا ورکو ما چے پاکستان پی پٹ پاٹے پل ورکر سرا ہمیشہ دا پارا پختو کرے دا اخ پل ورکر چرتا ہے لوادی نلے پرے خیر تاسو دا پی پٹ پاٹے او گو رہی چے کم کم زینا خلقی رو جت دڑی دی د جونګړو نه خلک یو چت کړی دي سنیټاران یې جوړ کړی دي کلا سپور نه خلک یو چت کړی دي وزیران یې نه جوړ کړی دي نو دا د غریبانو د مزدورانو پاټی دا ان شاء الله الرحمن دا کم خلک چې موږ سره شامل شوی دي موږ نه به مخکې اغي موږ باغی پسی او امید لرم چې اغي به هم د پاکستان په پټ پټه دا پارا ها د زړه سره د زړه د مینې سره مینا با کوي او دا پټه دا پارا اهم کردار بادا کئی او دا پاٹے پیغام کور پا کور برسائی باخرہ کے زا یوزل بیا دا جی منظور چھے ورسرا دلتا چھے داغی کے بہتر دا مختلف کلی نا خلق راغلی دی کلو نا داغی شکریہ دا کوما چھے خا خیستا خا کامیاب ورکر کنونشنیوں کو داغی دا پارا زدی دا داد ورکوما تا سولا داد ورکوما دیرہ مننا دیرہ شکریہ